یہ مہینہ تاجدار صداقت سید الصادقین حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات دا مہینہ آپ دی شان دے حوالے نال چند ملفوظات میں سب تھوڑے سامنے رسال اللہ اللہ رب العزت نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ۔ اللہ فرما رہا ہے کہ صفا اور مروہ یہ دو پہاڑیاں ہیں، زیادہ پتھراں دا اکٹھ ہونا اس نو پہاڑا کہہ جاتا ہے وہ پتھر نے، پتھراں دی کثرت ہے۔ ایک نبی دی ماں ایک نبی دی بیوی اس مقام تے کدی صفا تے جاندیاں نے کدی مروہ تے جاندیاں۔ اللہ رب العزت نے آپ دا بار بار کدی کوئی صفا تے جانا کوئی مروہ تے جانا اس نو اپنیاں نشانیاں قرار دیتا، فرمایا کہ اے میریاں نشانیاں نے۔ حضرت سیدنا تاجدار خلیل علیہ السلام اللہ دے نبی نے، اللہ دے خلیل نے اور جد الانبیاء نے آپ نے حکم ہوا کہ کعبے دی تعمیر کرو۔ جدوں تعمیر شروع ہو گئی تو کعبے تو جدوں دیواراں اونچیاں ہوئیاں نا تے جڑا میزبان ہوندہ ہے، مالک ہوندہ ہے، کام کران والا، پھر گوواں دے انتظام سے وہی کرتا ہے نا۔ عرض کی تھی پروردگار ہاتھ نہیں پہنچتا، اللہ دی ذات نے فرمایا اے جبرائیل ذرا جانا میرے خلیل نے گو دے گیا۔ وہ جڑا پتھر آج سنہری دی جالی جس کے اندر لگ گیا 2 قدمہ دے نشان، وہ پتھر رب دی ذات نے بھیجیا حضرت سیدنا جبرائیل علیہ السلام دے ذریعہ۔ مفسرین نے لکھیا وہ جڑا پتھر سی اس کے اندر ایک خصوصیت سی کہ جدوں اس دے اوتے آپ چڑھے جدوں وار اگے جاندا سی وہ پتھر خود اگے جاندا سی، جدوں وار اونچا ہوندا سی پتھر خود اونچا ہوندا جاندا۔ سبحان اللہ۔ اس پتھر دے سینے دے اوتے اللہ دے نبی دے قدم لگ گئے، اللہ دی ذات نے اس پتھر نو جائے مسلح بنا چھڑیا، سبحان اللہ، اور اس نو اپنی نشانی قرار دیتی۔ تو حاضرین محترم، خانہ کعبہ اللہ دی نشانی، صفا مروہ اللہ دی نشانی، اور زمزم والا کنواں اللہ دی نشانی۔ وہ پتھر جس پتھر تے اللہ دے نبی سوار ہوئے ہے وجودن پتھر، رب نے اس پتھر نے اپنی نشانی بنا لیا۔ عرض یہ کرنا چاہنا جڑی آیت دا سہارا لیا میں کہ رب دی ذات جس چیز دی نسبت دے بنیاں نال ہو جائے، چاہے وہ پتھر دی صورت دے اندر ہوئے، چاہے وہ پہاڑی دی صورت دے اندر ہوئے، چاہے ایک چشمے دی صورت دے اندر ہوئے، رب انہاں اپنی نشانی بنا لے۔ سبحان اللہ۔ انہاں نشانیاں دی تعظیم، انہاں دا مقام، انہاں دا ادب کنہ لوگوں نے واسطے؟ رب دی ذات نے فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ، فرمایا جڑیاں میریاں نشانیاں نے انہاں دی تعظیم کون کردا ہے؟ فرمایا جنہاں دے دل پاک تے صاف ستھرے، سبحان اللہ، جنہاں دے دلاں دے اندر تقوی ہے۔ سادہ ترجمہ ہے بندہ جڑا پرہیزگار ہوئے اللہ دیاں نشانیاں دی وہ عزت کردا ہے۔ اللہ دیاں نشانیاں دی عزت کون کردا ہے؟ متقی پرہیزگار۔ متقی جڑا ہوئے جڑے دل دے اندر ایمان دی دولت ہوئے وہ اللہ دی نشانیاں دی تعظیم کردا ہے، عزت کردا ہے۔ تو عرض یہ کرنا چاہنا جس پتھر دے اوتے اللہ دے نبی دے قدم لگن رب ان اپنی نشانی بنا لیندا ہے۔ اس نبی دا نام حضرت سیدنا
ابراہیم علیہ السلام ہے تے جس انسان دے کنیا دے امام الانبیاء سوار ہو جاؤ. سبحان اللہ. جس انسان دے کنیا دے اللہ دے نبی سوار ہو جاؤ. بالتقوی جنہ دے دل وچ تقوی جنہ دے دل صاف تے ستھرے نے او اس بندے دی تعریف ضرور کرتے. جے پتھر رب اینا درجہ دے سکتا ہے تو پھر اس انسان رب کی ذات نے کتنا کو مقام عطا فرمایا. حاضرین محترم اس پرفتن دور دے اندر سوشل میڈیا دا دور ہے. ہر بندہ تقریباً شیخ الحدیث بنے ہیں فیس بک دی دنیا دے اندر. اللہ رب العزت نے قرآن پاک دے اندر یہی واضح فرمایا کہ جڑا ایمان والا جڑا تقوی والا جڑا دل صاف ستھرا ہے وہ میری نشانیاں دی تعظیم کرتا ہے. اس وقت چلی آقا علیہ السلام دی پاک زندگی دی طرف. صحابہ پاک نے پورا قرآن پڑھ کے ویکھو قرآن دے کسے مقام دے بھی اللہ دی ذات نے محبوب دی اس تعظیم دا تذکرہ نہیں فرمایا جیڑی میں عرض کرن لگا. اور جیڑی میں گل کر رہا ہے میں تازہ فیس بک تو نہیں پڑھ کے آیا ہے صحیح کتب حدیث کے اندر روایات موجود ہیں. یہ فیس بک دی خبر نہیں. تو آڈے تے میرے کریم لجپال آقا علیہ السلام جب وضو فرماندے نے صحابہ پاک پانی دا قطرہ تھلے ڈگن نہیں دیندے. کھنگار مبارک جڑی ہے دو جبڑے جو آواز نکلتی ہے نا بندے جنوں حضور دی آواز مبارک نکلی صحابہ نے دوڑنا کے ہاتھ کر لینے. کرنا کی آپ دے وضو دا پانی آپ دا لعاب مبارک آپ دا کھنگار مبارک. یہ میں لفظ اپنی زبان صرف سمجھان واسطے بول لیا ورنہ یہ لفظ بولنا بھی توہین ہے. پکڑنا پہلے ہوتے مل لینا تے مل کے کی کرنا ہے. سبحان اللہ. اپنے چہرے آتے تے اپنے جسم دے ملنا. جے کدی قطرہ کوئی زمین دے اوتے فرش تے ڈگ جانا مٹی دے اندر ڈگ جانا اس قطرے جس قطرے دے نال مٹی ٹچ ہو گئی اس مٹی نے بھی اٹھا لینا. اللہ اے صحابہ دا محبت سی پیار سی دا دل تعلق کائی نال سی دل دے نال. اچھا ادب دا مین تعلق جیڑا وہ دل دے نال لیکن ادب دا اظہار ظاہری بھی ہوتا ہے. مثال دے طور تے ایک بندہ استاد کسی دا آ جاوے شگرد کھڑا ہو جاوے تو ظاہری ادب ہے. اچھے الفاظ بولنا اظہاری ادب ہے. تھوڑا آ جائے سر جھک جانا تعظیم من اظہاری ادب ہے. والدین دے واسطے کھڑے ہو جانا انہوں نے تعظیم کرنی انہوں نے قدم چوم لینا اظہاری ادب ہے. عبادت نہیں ہے تعظیمن ادب ہے. جائز کرنا چاہیے ارا ذات نال تعلق ہے لیکن رب فرماندا ہے میریاں نشانیاں دی تعظیم او کردا ہے جنہاں دے دل صاف ستھرے جنہاں دے دل صاف اور ستھرے نے. تو امام الانبیاء دے غلاموں صحابہ پاک کو پوچھئے اور آپ دی ذات نے قرآن دے اندر نہیں فرمایا آقا علیہ السلام نے تلقین نہیں فرمائی رب دے قرآن دے اندر بھی نہیں پاک محبوب دے فرمان دے اندر بھی نہیں. تو صحابہ تسی یہ نہیں تعظیم کیوں کر رہے ہو؟ صحابہ دس دن ہے ساڑھے دل صاف دے ستھرے ہیں. سبحان اللہ. اے صحابہ دا عمل دس دے آیا ہے انہاں دے دل صاف اور ستھرے نے. جنہاں دے دل صاف ستھرے ہون رب انہاں کو پسند فرما لیتا ہے. تو امام الانبیاء دے غلاموں یہ دو آیت کریمہ نازل ہوئی نا اللہ کی ذات نے فرمایا کہ میرے محبوب کی آواز تو اونچی آواز نہ کرے آجے. ایک صحابی سن حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ آپ ساڑھی زبان دے اندر آنکھاں دے قطرہ اچھا سن دے سن تھوڑا جانا تے ایک مجبوری ہے اس نو عذر آکھیا جاندہ ہے. مجبوری ہے جڑا بندہ اچھا سندا ہوئے بولدا بھی اچھا ہے. صحابہ پاک حضور دی بارگاہ دے اندر بیٹھے سن تے پہلا میں بول دے اچھا نہیں سن. ہن حضور دی بارگاہ وچ بیٹھ کے صحابہ مشاورت کر رہے ہیں حضور مشاورت فرما رہے ہیں صحابہ اپنی اپنی رائے پیش کر رہے ہیں.
راہ کے دوران صحابہ کی آواز تھوڑی جی اونچی ہوئی، رب نے فرمایا جبریل جی رب حبیب فرمایا جا میرا قرآن لے جا تو جا کے نندس میرے حبیب کی آواز نہ اونچی آواز ہونے دینی نہیں، اپنی آواز نہ پست رکھنا ہے۔ حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اس آیت نے سنیا تو گھر دے اندر اپنے آپ نے بند کر لیا، اپنے آپ نے بند کر لیا۔ ایک یا دو یا چار جتنے بھی دن آپ حضور دی بارگاہ حاضر نہ ہوئے تو میرے آقا علیہ السلام نے آپ دے محلے آپ دے ہمسائے سے آپ نے پوچھا بھائی ثابت بن قیس نہیں نظر آ رہا، عرض کی دیا آقا میں ہن جاننا کہتے پتہ کر دیا مطلب کیوں نہیں آ رہے؟ تو غلام کہہ جا کہ پتہ کیتا دے ویکھیا آپ دکھی نے اور رو رو کے برا حال کیتے ہیں، رو رو کے۔ آپ نے فرمایا ثابت تیرے کی ہویا؟ ثابت فرماتے ہیں میں ہلاک ہو گیا، میں جرمی ہو گیا۔ اللہ فرماتا ہے انتا خبتہا مالہم وانتم لا تشعرون۔ جنہاری آواز یار نہ آواز اونچی ہو گئی نا، خالی آواز اونچی ہو گئی، اللہ فرماتا ہے میں ایمان برباد